ابا، اسی میلے تے جا کے نا میں سوہنیاں سوہنیاں چیزاں لینیاں نیں اوتھوں۔ اچھا۔ نالے بچیاں نے وی لینیاں۔ کہو تسی کی کی کھانا؟ کیہڑیاں چیزاں لینیاں؟ میں جلیبی لینی۔ تسی کی لینا؟ لینیاں۔ ہاں۔ کیہڑے؟ توں کی لینا اے؟ ٹرین۔ اچھا۔ ٹرین۔ ٹرین لینی توں؟ اللہ کے نام پہ بھائی، اللہ کے نام پہ دے دو۔ میں بھوکا ہوں دو دن سے، کچھ کھایا پیا نہیں۔ اپنے ان بچوں کے صدقے اللہ کے نام پہ مجھے کچھ دے دو۔ کملا جے، کملا۔ کملا، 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 کملا۔ کملا۔ میں کملا نہیں ہاں، میں کملا نہیں ہاں۔ کملا، کملا، کملا۔ او بھکھ بڑی لگی اے۔ او کوئی اللہ کے نام پہ خیرات دے دو، او کوئی روٹی کھلا دو بھوکے کو۔ اے گھر والو۔ اب بہت بھوک لگی ہے، دو دن سے بھوکا پیاسا ہوں۔ اللہ کے نام پہ کوئی روٹی دے دو اور کوئی اپنے بچوں کا صدقہ دے دو۔ اللہ کے نام پہ کچھ کھانے پینے کو دے دو۔ کیا کھانا ہے بھیا؟ ہاں، روٹی لے آؤ، بڑی بھوک لگی ہے۔ ایہہ تاں توں ہٹا کٹا ہیگا تے توں منگن ڈیا۔ آ چل کوئی گل نہیں، روٹی دے دیاں گے۔ ہاں جی۔ روٹی کھانی اے؟ روٹی کھانی اے نال۔ کی لینا نال؟ ٹھنڈا پانی وی دے دیوے آئے۔ اچھا۔ ہاں۔ ٹھنڈا پانی۔ ہاں۔ پانی لے کے آئیے تے روٹی وی کھوائیے۔ لیاؤ روٹی لے جاؤ۔ میں لا کے دینا، کھلو جا۔ اچھا۔ آئے بڑی بھوک لگی۔ آئے۔ او نہیں، میں کملا نہیں آں۔ آ روٹی لانی اے۔ آ میں کملا نہیں آں۔ او نہیں آں میں کملا۔ او نہیں آں۔ او نہیں آں کملا۔ آ چھڈ دو ایہنوں، آ چھڈ دو، چھڈ دو۔ آیا نہیں، آ جا ویکھیے سہی جویریا، اوہ ویکھ رش کنا لگا اے، پتا نہیں کی کچھ ہو رہیا اے۔ چلو ویکھنے آں جا کے۔ چپ ہوئی ہو۔ ہاں، بے وقوفو، شرم نہیں تہاڈے چ ہے؟ سیانے بیانے ہو، ہیں؟ بچے تے بچے رہ گئے، تہانوں تے ذرا شرم نہیں آ رہی۔ سیانے بیانے نیں، تسی سیانے بیانے ہو، وڈیاں وڈیاں نال کڑیاں نیں۔ تسی تھوڑا جیہا خیال کرو بچیاں دے تے۔ خیر اوہ تے بچے نیں، اوہناں نوں کسے نے کہنا بچے تے، لیکن تسی تے خیال کرو نا۔ بندہ کسے نوں تھوڑی جیہی روٹی دین جوگا نہیں، کسے نوں 10 روپے دین جوگا نہیں، تے کٹائیاں کر رہے۔ اوہ بچہ اے یار، نہیں دین جوگا تے بندہ کہے اللہ بھلا کرے۔ ایہناں میرے تے تہاڈے چ کوئی انسانیت ہے؟ میڈم جی، ایہناں میرے تے بڑا ظلم کیتا اے۔ میں اک روٹی دا سوال کیتا، اوہ چنگا بھلا سیانا بیانا بندہ اے، اوہ روٹی دے بدلے میں اوہ ٹھڈے ملے، اوہ میں دھکے ملے۔ اوہ ویکھو، اپنے بچیاں نوں میلے تے لے کے چلیا سی جلیبیاں کھواون، اوہ اوہنے میں کی صلہ دتا اے، پچھو۔ آپ تسی میلے ویہندے ہو، شادیاں جاندے، کتھے کتھے جاندے ہو، اپنے خرچے پورے کردے ہو نا، تے کسے نوں غریب نوں دے دیو گے نا، منگن والے نوں کوئی ماسا خیر، تے اللہ وی تہاڈے تے راضی ہوئے گا تے بندہ وی راضی ہوئے گا، تہانوں اللہ اس توں دونا دے گا۔ اگر ایہی ظلم تہاڈے ساریاں تے کیتے جائے، فیر تہانوں کیسا محسوس ہوئے گا؟ ہاں، مکے ٹھڈے چپیڑاں پین، فیر تہانوں پتا چلے گا درد کی ہوندا اے۔ ملنگا، معاف کر دے یار، ملنگا، معافی دے دے یار۔ اوئے اللہ توں معافی منگو، اللہ توں معافی منگو۔ یا اللہ معاف کر دے، یا اللہ، اسی آئندہ توں غلطی ایہہ نہیں۔ یا اللہ معاف کر دے، معاف کر دے۔ اس طرح بھائی کسے نال وی نہیں کریدا۔ چلو، کوئی غریب مسکین اے۔ باجی۔ ہاں جی۔ ویکھ لیا، ٹھیک اے، غلطی ہو گئی ساڈے کولوں۔ جی ہاں۔ میلے تے اپنا سی، اسی میلے تے نہیں جا رہے۔ جو وی ایہناں خرچہ خرچہ دینا سی میں، چیزاں لینیاں سی بچیاں واسطے، تے اسی نا دینے آں۔ چلو، شکر اللہ دا، تہانوں احساس تے ہویا۔ غلطی ہو گئی اے، بددعا نہ دیویں کوئی۔ او مینوں پیسے نہیں چاہیدے۔ بچپنا ہو گیا، بچے نیں۔ او مینوں پیسے نہیں چاہیدے۔ او میں تاں روٹی دا سوال کیتا سی، اللہ واسطے منگی سی روٹی۔ آ تساں میں روٹی دے بدلے دھکے دتے۔ روٹی لے آنے آں تیرے واسطے، کھوا دینے آں تینوں جنی۔ جنی روٹی کہنا۔ چل، جنیاں روٹیاں، روٹی کھوانا تے ثواب دا کم اے، پانی دینا ثواب دا کم اے، کسے نوں پانی دا گھٹ پیاؤ کتے۔ چلو۔ اللہ وی راضی تے اللہ دا رسول وی راضی۔ بڑی مہربانی۔ ہاں جی۔ او 5 دن توں میں بھکھا، میں روٹی کھواؤ۔ یار جمشید، آپاں نوں انج نہیں سی کرنا چاہیدا۔ اللہ توں معافی منگنے یار، اس طرح کوئی، اللہ معافی دیوے، کوئی آ جاوے منگتا تے اوہنوں کدی ٹھکراؤنا نہیں چاہیدا۔ یار واقعی۔ اوہنوں پانی تانی، اوہنوں پچھو، اوہنوں روٹی کھلاؤ، اوہنوں پانی پیاؤ، اوہنوں پیسے دیو۔ ایہہ اللہ دی ذات پاک راضی ہوندی اے۔ اللہ نہ کرے تے یار ساڈے تے وقت آ جائے تے سانوں کوئی انج کرے تے سانوں کڈا غصہ چڑھے گا۔ غلطی ہو گئی ساڈے کولوں، غلطی ہو گئی ساڈے کولوں۔ سانوں بھائی معافی دے۔ اللہ پاک، یا اللہ پاک، غلطی ہو گئی ساڈے کولوں، معاف کر دے۔ السلام علیکم ویورز، امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ الحمدللہ ہم سب بھی خیر خیریت سے ہیں۔ تو ہم نے یہ چھوٹی سی ایک سٹوری بنائی ہے۔ کوئی بھی فقیر دروازے پہ آئے، اس کو خالی مت بھیجو۔ جو بھی آپ کے پاس 10 روپے، 5 روپے دے دو اس کو، اللہ آپ پہ راضی ہوگا، اللہ اس سے زیادہ آپ کو دے گا۔ پاکستان زندہ باد۔